ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم عليه كثيرا كثيرا رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم لقد من الله على المؤمنين إذ بعث فيهم رسولا من أنفسهم يتلو عليهم آياته ويزكيهم ويعلمهم الكتاب والحكمة وإن كانوا من قبل لفي ضلال مبين محمد مصطفیٰ آئے بہار اندر بہار آئی محمد مصطفیٰ آئے بہار اندر بہار آئی زمین کو چومنے جنت سے خوشبو بار بار آئی جناب آمنہ کا چاند جب چمکا زمانے میں کمر کی چاندنی قدموں پہ ہونے کو نثار آئی حلیمہ دو جہاں قربان ہوں تیرے مقدر پر تیرے رحمت کا دام رحمت پروردگار آئی احباب مکرم سامعین محترم آج مورخہ 5 ربیع الاول 1445 ہجری 22 ستمبر سن 2023 ماہ رواں یعنی ربیع الاول دی مناسبت نال اج دے اس خطبہ جمعہ دا عنوان ہے رسول اللہ صلی اللہ علیہ وسلم کی ولادت اور بچپن۔ ولادت دا معنی ہوندا ہے پیدائش، اسے نو عربی دے اندر
میلاد بھی کیا جاتا ہے، یعنی پیدائش۔ میلاد کا ایک معنی پیدائش کی جگہ۔ تو ربیع الاول دا مہینہ اس لحاظ نال بڑا باسعادت، بڑا باوقار، بڑا قابل احترام والاکرام مہینہ ہے کہ اس مہینے دے اندر رہبر کائنات، فخر موجودات، فخر آدمیت، نازش انسانیت، امام الکل، فخر الرسل، ہادی سبل، حضرت جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ولادت با سعادت ہوئی۔ ہر انسان دی سیرت دا آغاز او دی ڈیٹ آف برتھ تو ہوندا ہے، یعنی جس دن وہ پیدا ہویا ہے، کس دن نو، کس مہینے نو، کس سن نو اور کس وقت نو پیدا ہویا ہے۔ ہر انسان دی سیرت دا آغاز اتھوں ہوندا ہے، لیکن جس حسین سیرت دا تذکرہ اج میں کرنا چاہنا، او سونے دی سیرت دا آغاز پیدائش تو نہیں ہوندا، بلکہ میرے پیغمبر سونے اجے دنیا تے تشریف لے آئے نہیں، اللہ ذوالجلال والاکرام نے سونے دی سیرت دے جلسے پہلے ہی شروع کر دیتے۔ سیرت مصطفیٰ کانفرنس دا انعقاد ویکھو نا، کنی عظمت ہے، کنی شان ہے کہ جس سونے دی سیرت بیان ہو رہی ہے وہ سونا اج دنیا تے آیا نہیں۔ اور بیان کیویں ہو رہی ہے؟ بڑے باقاعدہ طریقے نال اور بڑے معیاری انداز نال بیان ہو رہی ہے کہ اللہ ذوالجلال والاکرام نے اس کانفرنس دے شرکاء نو اکٹھیاں کرنا چاہیا تے قید لا دیتی کہ کسے عام بندے نو اس کانفرنس دے اندر، اس جلسے دے اندر آن دی اجازت نہیں۔ اس جلسے اور کانفرنس وچ وہی بندہ آ سکتا ہے جنہوں اللہ چاہے، اور او بندہ اللہ چاہتا ہے کہ جدے سر تے نبوت و رسالت دا تاج ہوئے۔ ان سمجھو اس کانفرنس دے اندر اللہ فرماندا ہے میرا آدم آئے، میرا نوح آئے، میرا ابراہیم آئے، موسیٰ آن، عیسیٰ آن، اور یوسف و یعقوب آن، اس طرح داؤد و سلیمان آن، ہود تے لوط آن، شعیب علیہ السلام، اللہ سب انبیاء تے اپنیاں بے شمار رحمتاں دا نزول فرمائے، اے نبی آن۔ اور کس شکل دے اندر، کس صورت دے اندر اللہ ذوالجلال والاکرام نے اس جلسے دا اہتمام و انعقاد فرمایا کہ اجے انساناں نو انسانیت دا لبادہ اوڑیا نہیں گیا، جسامت قدامت نہیں دیتی گئی، بلکہ اجے انسانیت نے انسانیت دا لباس جسامت اوڑن دی بجائے اجے روحاں دیاں شکلاں نے۔ اے قرآن کریم دا تیسرا پارہ اس رکوع تے اختتام پذیر ہو رہا ہے۔ جو آیت میں تواڈے سامنے پڑھن لگا، اللہ فرماندے نے وَإِذْ أَخَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ، ذرا محبت نال سبحان اللہ۔ جمعے ویسے تے ہر جمعہ ہی جا کے سننا چاہیے، گھروں آ کے کھیچل کر کے ایڈی دوروں تے پھر بھی آ کے جے سونا ہی ہے تے فائدہ کوئی نہیں، پر آ جمعے جڑے نے نا یہ خاص طور تے جاگن والے نے۔ انہاں جمعیاں دے اندر انج سمجھو کہ نیند نو گھر وچ کسے محفوظ مقام تے کسے الماری دے کسے خانے چ بند کر کے آیا کرو کہ نیند تواڈے نزدیک پھڑکے بھی نہ۔ اللہ اکبر، محبت تے پیار دا مظاہرہ کرنا ہے ذرا۔ فرمایا وَإِذَا أَخَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ لَمَا آتَيْتُكُم مِّن كِتَابٍ وَحِكْمَةٍ ثُمَّ جَاءَكُمْ رَسُولٌ مُصَدِّقٌ لِّمَا مَعَكُمْ لَتُؤْمِنُنَّ بِهِ وَلَتَنصُرُنَّهُ قَالَ
اقررتم واخذتم علی ذلکم اصری قالوا اقررنا قال فاشهدوا وانا معكم من الشاہدین۔ اللہ فرماندے نے جدو سارے انبیاء کرام کو میں وعدہ لیا، اے میرے پیغمبروں، اے میرے نبیو، اے دسو زمین تے تانوں میں مبعوث کر دیواں، زمین تے بھیج دیواں، تانوں کتاباں تے شریعتاں عطا کر دیواں، تہاڈا قانون چلدا ہوئے، تہاڈا سکہ چلدا ہوئے، تہاڈیاں کتاباں چلدیاں ہون، تہاڈا رواج چلدا ہوئے، تہاڈا طریقہ کار زمین تے نافذ ہوئے، تہاڈیاں نمبرداریاں ہون، تہاڈیاں ذیلداریاں تے چھیلداریاں ہون، پر اس عالم دے اندر ثم جاءکم رسول ثم جاءکم رسول، ایک میرا عظمت والا رسول آ جائے، ایک میرا تہاڈیاں کتاباں دا قانون چلدا ہوئے، سکہ جاری ہوئے، تسی بادشاہ اپنے وقت دے ہوو، امام ہوو، انبیاء ہوو، تہاڈے وچوں کسے دے دور ادوار دے اندر، زمان و مکان دے اندر ایک عظمت والا رسول آ جائے، تسی آکھو گے ثم جاءکم رسول، اے دے وچ عظمت والا لفظ تے کوئی نہیں آیا، تساں عظمت والا ترجمہ کتھوں لے آندا ہے؟ میرے بھائی ثم جاءکم رسول، لام دو پیش لن، اے جڑی تنوین ہے، اس تنوین دا معنی ہے کہ عظمت والا رسول۔ جے ایک عظمت والا رسول آ جائے، ہے او تسی بھی نبی، ہے او تسی بھی سچے، ہے او تسی بھی خاص، پر او خاصائے خاصانے رسول ہے جس سونے نو میں بھیجنا چاہنا، اے میرے او پیغمبرو، ثم جاءکم رسول مصدق لما معکم، جو تہاڈے کول کتاباں نے انہاں ساریاں دیاں او رسول آ کے تصدیقاں کرے۔ اللہ اکبر کبیرہ، تساں کی کرنا ہے؟ لَتُؤْمِنُنَّ بِهِ وَلَتَنْصُرُنَّ، اس نبی تے ایمان بھی لیاونا ہے تے دین دے معاملے وچ اس سونے دیاں مدداں بھی کرنیاں نے۔ اللہ نے جدو اینی گل کر لئی، ذرا خطابت دی دنیا وچ، تصور دی دنیا وچ، جدو اللہ نے فرشتے اپنے نبیاں نال اینی گل کر لئی، ہن اللہ فرماندے نے فرشتیو ذرا رجسٹر پھڑیا جے، میں لکھ لکھا کرنا ہے۔ کی آندے وہ گل سمجھ آ رہی ہے کہ نہیں؟ اللہ فرماندے نے اے میرے فرشتیو ہن ذرا رجسٹر پھڑو تے میں لکھ لکھا کرنا ہے۔ فرشتے کہیں دے ہون گے یا اللہ جنہاں نال تو گل کر رہے ہیں بڑیاں مقدس ہستیاں نے، تیرے نبی نے، سچے نے۔ اللہ فرماندے نے پاویں میرے نبی نے، کوئی شک نہیں، سچے نے، شان والے نے، پر قانون ہوندا ہے۔ جس سونے دی میں سیرت تے رسالت تے نبوت تے ختم نبوت دا میں وعدہ لینا چاہنا نا، وہ سونے دا وعدہ ہے ہی بڑا اہمیت دا حامل، رجسٹر آ گیا ہے۔ ہن اللہ فرماندے نے اقررتم، اے دسو میرے نال وعدہ کرتے ہو کہ نہیں؟ واخذتم علی ذالکم مصری، اے جڑا وعدہ کیتا جے دے تے ہن سائن بھی کر دیو، دستخط بھی کر دیو، تے سارے کہندے نے قالو اقررنا، اللہ سونیا او سونا جم آوے، جے او ساڈا پیر بنے گا تے اسی او دے مرید بن جاواں گے، جے او ساڈا آقا بنے گا
تے اسی اس سونے دے غلام بن جاواں گے جے او ساڈا نبی بن کے آئے گا اسی او دے امتی بنن تے فخر کران گے جے او امام بنے گا اسی مقتدی بناں گے جے او خطیب بنے گا اسی سامعین بناں گے اللہ سونیا جے او شاناں والا آئے گا تے اسی او دیاں شاناں نو تسلیم کران گے اللہ او سونا جم جم آوے قالوا اقررنا ہر ایک لب پہ ہے گفتگو محمد ہر ایک لب پہ ہے گفتگو محمد ہر ایک دل میں ہے آرزو محمد فرشتوں میں پائی نہ انسان میں دیکھی جہاں سے نرالی ہے خوئے محمد برسنے لگی مجھ پہ رحمت خدا کی برسنے لگی مجھ پہ رحمت خدا کی چلا جھوم کر جب میں سوئے محمد مسلمان سب کٹ مرے غم نہیں ہے نہ جائے مگر آبروئے محمد آکھو صلی اللہ محبت نال سونے دے درود پڑھو نا صلی اللہ ذرا لگ دے ہاتھ توڑے توپ جان پتے لگ جان غلط فہمیاں دور ہو جان قریب آن دا موقع مل جائے اختلافات تو جان چھٹ جائے کون کہندا ہے کہ درود اسی نہیں پڑھتے میرے بھائی درود تسی بھی پڑھتے ہو درود اسی بھی پڑھنے ہاں ساڈے تے تواڈے درود دا فرق یہ ہے تسی درود انسان نیت دا بنایا ہویا پڑھتے ہو اسی درود خالق کائنات دا بنایا ہویا پڑھنے یہ درود اللہ نے بنایا ہے اے جڑے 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 درود دے جائز لفظ نے کنے بنائے نے جی اللہ دے نبی سونے نے سانو دسے نے تے اپنی مرضی نال تے نہیں نہ دسے اللہ نے دسے تے پھر سونے پیغمبر نے ساڈے تک پہنچائے اللہ اکبر اللہ فرماندے نے اقرار تم وعدہ کر دے ہو اقرار کر دے ہو کہیں دے نے اقرارنا اللہ سی وعدہ کرنے ہاں اتو پھر اللہ فرماندہ ہے فرمایا فشہدو وَأَنَا مَعَكُم مِّنَ الشَّاهِدِينَ اللہ فرماندے نے جے اقرار کر لیا جے فشہدو تسی گواہ ہو جاؤ وَأَنَا مَعَكُم مِّنَ الشَّاهِدِينَ تسی بھی گواہ ہو جاؤ میں بھی گواہ ہو جانا ہن اللہ ذوالجلال والاکرام ایک پابندی لگان لگے نے اللہ فرماندے نے فمن تولا بعد ذالک جیڑا بھی تواڈے وچوں اس وعدے تو پھر گیا فاولائک هم الفاسقون اللہ فرماتے ہیں نبوت تے رسالت تے رجسٹر وچوں میں نام خارج کر کے تو انہوں فاسقین دے اندر لکھ دیاں گا یاد رکھیا جے گل میں اللہ اکبر اللہ میرے مصطفیٰ اجے تشریف لے آئے نہیں سونے دی نبوت دے وعدے ہو رہے نے رسالت دے اور ان سمجھو کہ ختم نبوت دے سونے دی سرداری دے سروری دے قیادت و سیادت دے وعدے لے جا رہے نے اللہ اکبر کبیرہ ایک کون پیغمبر ہے آپ فرماندے نے آنا دعوت ابی ابراہیم
کانت دعوت ابی ابراہیم، میں اپنے جد امجد ابراہیم علیہ السلام دی دعا بن کے آیا، و بشارت اخی عیسیٰ، اپنے بھائی عیسیٰ علیہ السلام دیاں بشارتاں خوشخبریاں بن کے آیا، و رؤیت امی، میں اپنی ماں آمنہ دا حسین خواب بن کے دنیا تے آیا۔ اللہ اکبر کبیرہ، اس ترستی ہوئی انسانیت جیڑی اپنے خالق و مالک تو دور ہو چکی ہے، جیڑی زنا دی عادی ہے، جیڑے شراب دے عادی نے، اور جیڑے بیٹیاں نو زندہ پیدا ہوندیاں ساری درگور کر دیا کرتے نے، اس انسانیت اللہ نو ترس آیا۔ اللہ نے رحم کیویں کیتا، اللہ نے کرم کیویں فرمایا، مکے چن چڑھیا جگ لو ہو گئی، اوے مکے چن چڑھیا جگ لو ہو گئی، سونا کفر دی رات مکاؤن آیا، راہوں بھلیاں جاندیاں رائیاں نو، او گلی باغ بہشت وکھاؤن آیا، وچ بحر ضلالت دے ڈبدیاں نو، باؤں پکڑ سونا پنے لاؤن آیا، اور مینوں دیو مبارک، آگ سبحان اللہ، اور سارے نو مبارک ہوئے، ایڈی سونی ہستی اللہ نے سانو عطا فرمائی ہے۔ اللہ دی قسم ہے، جیڑا اس ہستی دا مطیع ہے، تابع دار ہے، انہوں اپنا مرشد و پیر تسلیم کردا ہے، او دیا مقدراں تو قربان جان نو جی کردا ہے۔ وچ بیر ضلالت دے ڈبدیاں نو، باؤں پکڑ سونا بننے لاؤن آیا، اور مینوں دیو مبارکاں آن لوگو، میرے ستڑے لیخ جگاؤن آیا۔ اللہ بے شمار اس پیغمبر تے رحمت دا نزول فرمائے، ساڈے والوں اللہ جننے ریت دے ذرات نے، جتنے پانی دے قطرات نے، اور جتنی انسانی زندگی دے سانس نے، اینے نہیں جنی گنتی ساڈے علم دے اندر بھی نہیں، اللہ اپنے پیغمبر تے اونے درود و سلام دیاں بادشاہ نازل فرمائے۔ اللہ اکبر۔ تو میرے پیغمبر سونے تشریف لے آئے 9 ربیع الاول کی تاریخ ہے، اور ایک بات ذرا علم والی معلوماتی انفارمیشن دے طور تے بات یاد رکھنا، لکھن والیاں کئیاں 8 ربیع الاول بھی لکھیا، لکھن والیاں کئی 12 ربیع الاول بھی لکھیا اور بڑا معروف ہے۔ اسی طرح لکھن والیاں 10 ربیع الاول بھی لکھیا، لکھن والیاں 10 محرم بھی لکھیا۔ میرے نبی سونے دی تاریخ پیدائش 10 محرم بھی کئیاں نے لکھیا، پر 9 ربیع الاول ایک ایسا موقف ہے، واحد موقف ایسا ہے 9 ربیع الاول والا جیڑا تحقیق شدہ موقف ہے۔ 8 ربیع الاول دی تحقیق کوئی نہیں، صرف لکھیا ہے۔ 12 دی تحقیق کوئی نہیں، صرف لکھیا ہے۔ 10 محرم دی تحقیق کوئی نہیں، صرف لکھیا ہے۔ لیکن 9 ربیع الاول رحمت للعالمین سیرت دی کتاب پڑھو، قاضی سلمان سلیمان منصور پوری رحمت اللہ علیہ دی بڑی سونی تے پیاری کتاب ہے، نام رحمت للعالمین ہے۔ اس تاریخ دے سیرت دی کتاب دے اندر ایک بڑا مشہور ماہر فلکیات ہے محمود پاشا مصری فلکی، اس محمود پاشا دی تحقیق نو قاضی سلیمان منصور پوری نے نقل فرمایا کہ انہیں ایک ایک سال دے، ایک ایک مہینے دے، ایک ایک ہفتے دے، ایک ایک دن دا حساب لا کے انہیں تحقیق کی تھی، اور سکے بند لفظ لکھے کہ سونے پیغمبر جس سال دنیا تے تشریف لے آئے نے، وہ سال 9 ربیع الاول دا دن سوموار نو، 12 ربیع الاول دا دن سوموار نو آؤندا ہی نہیں، آپ دنیا تے تشریف
تشریف لائے تے 9 ربیع الاول نو تشریف لیا. اے محققہ مسئلہ ہے، تحقیق شدہ. اللہ اکبر. سن لو 9 ربیع الاول ہاتھیاں والے واقعہ تو 55 دن پہلے، ہاتھیاں والے واقعہ تو 55 دن بعد، اور اسی طرح 22 اپریل 571 عیسوی. ویکھ لو ساڈے کول ساڈے پیر دا ڈیٹا بھی ہے. کی آندے آکھو الحمدللہ. ساڈے مصطفیٰ دی لائف ہسٹری ساڈے کول قرآن تے حدیث دی صورت وچ موجود ہے. آئے تے صحیح کوئی انگشت نمائی کرے، انگلی تے اٹھائے. اللہ اکبر کبیرہ. 22 اپریل 571 عیسوی 9 ربیع الاول ہاتھیاں والے واقعہ تو 55 دن بعد صبح صادق دے وقت آمنہ دے گھر سردار عبد المطلب دے پوتے بن کے، عبداللہ دے تے آمنہ دے لختے جگر بن کے، اور سردار عبد المطلب دے جملہ بیٹیاں دے عبداللہ تو علاوہ پتیجے بن کے میرے پیغمبر سونے دنیا تے تشریف لے آئے. اللہ اکبر. مکے شہر دے اندر، کس شہر کیوں بھی ساڈا پیر کس شہر پیدا ہویا ہے؟ مکے شہر. شہراں دا سردار تے پیر پیراں دا سردار. اللہ اکبر. مکے شہر دے اندر میرے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم تشریف لے آئے. لیکن ماں آمنہ جو ایک حسین، بلکہ حسین ترین بیٹے دی ماں اللہ نے جنوں بنن دا شرف عطا فرمایا ہے، او ماں آمنہ پریشان ہے، غمگین ہے، خوش بھی ہے. خوشی اور غمی دے ملے جلے جذبات نے. خوشی کس گل دی ہے کہ ایڈا سونا پتر رب نے دیتا ہے، ایڈا سونا تے کوئی بھی نہیں. غم کیڑی گل دا ہے؟ کاش کے دا پیو عبداللہ بھی زندہ ہوندا تے ایڈا سونا پتر اپنی آنکھاں نال ویندا. اللہ اکبر. میں صدقے او جمیا، میں صدقے او جمیا جنوں ذات باری نے اولاد آدم دی ساری تھی چنیا. اے شیر سنن تو بعد نا میں تواڈے کولوں گفٹ لینا سارے کو. وہ گفٹ پتہ کی ہے؟ پریشان ہوئی سارے ہو گئے، وہ مینوں پتہ لگ گیا ہے. وہ گفٹ اے وے کہ اے شیر سن کے اے دی گہرائی وچ جاؤ. اے 4 مصرے بابا سمسام رحمت اللہ علیہ نے لکھے، حد کر دیتی. فرماندے نے میں صدقے سیرت مصطفیٰ بیان کرن دا حق ادا کر دیتا ہے. میں صدقے او جمیا جنوں ذات باری نے اولاد آدم دی ساری تھی چنیا. نہ دا ماریا کدے دھوکھا نہ کیتا، ریا مکر دا تانا تنیا نہ انیا. میں صدقے او جمیا جنے چھوٹی عمرے بھی نہ جھوٹ کے آتے نہ جھوٹ سنیا. نہ گالی نہ مندا کدے ہانیاں نو، نہ ماں پیو کسے تو پنایا نہ پنیا. اللہ اکبر. یہ کون سن رہے ہیں؟ فرماندے نے میں صدقے او جمیا جنے جم دے آئی، نہ ڈٹھا ہے سرے اتے بابل دا سایہ. میں صدقے او جمیا جنے جم دے آئی، نہ ڈٹھا ہے سرے اتے بابل دا سایہ. یتیم آیا جگتے جہانا دا ہادی، جنوں باپ نے اپنی گودی نہ پایا. نہ کچھڑے اٹھا کے بازاراں چگانا دے اندر کھڈایا، نہ گل نال لایا. جدے جمن اتے نہ وجے
सिवा जे मैं कुर्बान जग्गां दा सरदार जम्मिया जिदे जम्मण उत्ते न बच्चे सिवा जे मैं कुर्बान जग्गां दा सरदार जम्मिया अखां तर लई फिरन चाचे ताए साडे भाई दा अज दिलदार जम्मिया हुंदा जीवन दा लखां खुशियां मनांदे करण की गमां दा है अंबार जम्मिया किसे नू पता की ते की गैब जानन ए माया मनांदा कले ठार जम्मिया ए कौन सोना मेरे पीर इमाम आजम हजरत मुहम्मदुर रसूलुल्लाह मेरे मुस्तफ़ा इमाम आजम ने आप तो सिवा बोलो इमाम आजम इमाम बड़े ने इमाम ते मोहतरम कारी समामा साहब भी ने की आंदे इमाम ते होर मसाजिद भी ने लेकिन इमाम आजम अगर है तो मेरे पाक पैगंबर जनाबे मुहम्मदुर रसूलुल्लाह। लेकिन एक बात मैं इत्थे करना चाहना मैं बड़े अदबो एहतराम नाल खुसूसी अहले इल्म दे के दरखास्त करांगा मेरे राव मुहम्मद अयूब साहब मेरे कारी साहब दीगर अहबाब खुदा वास्ते मेरी इस गल नूं ज़ाया ना करया जे लोग हजरत इमाम अबू हनीफा रहमतुल्लाह अलैह नूं इमाम आजम कहंदे ने उन्हां नूं इमाम आजम कहण दी शै किन्ने दित्ती की आंदे इमाम अबू हनीफा नूं इमाम आजम कहण दी ढिल किन्ने दित्ती है दसां वाबियां ने किन्ने तुसी आखोगे किंज जामिया मस्जिद फलां फलां में इश्तिहार एक समझो मिसाल के तौर पर एक इश्तिहार लगा है जामिया मस्जिद फलां फलां में दरसे कुरान का एहतमाम किया जा रहा है दरसे कुरान इरशाद फरमाने के लिए हाफिज मुबीन अहसन खतीब आजम कोट इसहाक की आंदे हाफिज मुबीन अहसन खतीब ते जे इमाम अबू हनीफा दे पैरां दी खाक वर्गा बंदा खतीब आजम हो सकता है तो इमाम साहब इमाम आजम नहीं हो सकते ढिल किन्ने दित्ती असां आपे ही दित्ती ए खतीब आजम लिखना छड्ड दिओ की आंदे खतीब आजम अज तो बाद ना लिखया करो ते जे खतीब आजम लिखोगे ते उधर इमाम आजम जे कहण ते तुहानू फिर की हुंदा है तकलीफ कादी हुंदी है फिर अल्लाहु अकबर तो इमाम आजम कौन मेरे ते तुहाडे पाक पैगंबर जनाबे मुहम्मदुर रसूलुल्लाह ऐसा इमाम आजम के जिदे पिछे ऐसे मुक्तदियां नमाज पढ़ी जिन्ना वर्गे मुक्तदी भी कोई मेरे पीछे नमाज पढ़ने वाला कोई नाई कोई कमियार कोई जट कोई बट कोई मोची कोई महर कोई मुगल कोई अंसारी कोई मरासी ये मेरे पीछे नमाज पढ़ने वाले मैं उस इमाम आजम की गल कर रहा जिदे पिछे उन्हां नमाज पढ़ी है जिन्हां दे सिरां ते अल्लाह ने नबूवत रिसालत दा ताज सजाया है की आंदे फिर इमाम आजम ते वो सोना होया ना अल्लाहु अकबर तो मेरे पाक पैगंबर हजरत जनाब मुहम्मद रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम तशरीफ ले आए पर यतीम बन के तशरीफ ले आए आप तो 3 महीने पहले बाज़ रिवायात के मुताबिक आप तो 6 महीने पहले मेरे पैगंबर दे वालिद गिरामी ख्वाजा अब्दुल्ला जो सरदार अब्दुल मुत्तलिब ने मदीने दे अंदर खजूरा लैन वास्ते तिजारत वास्ते अब्दुल्ला नू भेजिया सी उत्थे तबीयत खराब हुई
میرے پیغمبر دی ولادت تو 3 مہینے پہلے عبداللہ رضائے الہی نال وفات پا گئے، دنیا تو تشریف لے گئے۔ اللہ اکبر کبیرہ، میرے پیغمبر سونے دی پیدائش دی، آپ دی ولادت دی خبر سردار عبد المطلب نو مل دیئے۔ سردار جی تواڈے پتر نو اللہ نے پتر دیتا ہے، تواڈے پتر دی جڑ ہری ہو گئی ہے۔ سردار صاحب کہندے نے میرے تے 10 پتر نے، 10 پتراں دے گھر روز اولاد ہوندی ہے، کیڑے پتر نو اللہ نے پتر دیتا ہے؟ دسن والے دسیا جی جیڑا تہاڈا پتر عبداللہ فوت ہو گیا ہے او دے گھر اللہ نے محمد سونا عطا فرمایا ہے۔ آکھو صلی اللہ علیہ وسلم۔ سردار صاحب گھر تشریف لے آئے، فرماندے نے نی آمنا نی وخا نی میرا پوترا کی ہو جائے، نی میں راج راج کے ویخ لواں، راج راج کے چوم لواں، نی عبداللہ تے ویخ نہیں سکیا، آج کیوں نہ ہوئے اپنے عبداللہ دی نشانی او دے حصے دی بھی میں ہی ویخ لواں۔ میرے پیغمبر سونے نو سردار عبد المطلب نے چکے ہے، سیرت نگار لکھ دینے میرے پیغمبر نو اٹھا کے سردار عبد المطلب نے سب تو پہلے منہ کیتا ہے تے اللہ دے گھر دا کیتا ہے۔ کعبۃ اللہ دے اندر میرے نبی سونے نو لے کے گئے نے، نالے بیت اللہ دا طواف کران دے نے تے نالے زبان تو کی فرمان دے نے الحمدللہ الذی آتانی، الحمدللہ الذی آتانی ھذا الغلام المطیب الارضانی حتی اراہ بالغ البنیانی۔ اللہ دے گھر دا طواف سونے نو کروایا جا رہا ہے، زبان تو اللہ دیاں تعریفاں کیتیاں جا رہی نے، فرماندے نے الحمدللہ الذی آتانی، ایڈا سونا پتر مینوں دتا ہے، یہ ساریاں تعریفاں تے اللہ دیاں نے۔ جے تانوں بھی پتر ملے تے تعریفاں کدیاں نے؟ صرف اللہ دیاں۔ اللہ اکبر کبیرہ۔ عبد المطلب نے بیت اللہ دا طواف کروایا ہے، گھر جا کے آمنہ نو پکڑا دیتا ہے، ادھروں ابو لہب نو خبر ملی ہے، ابو لہب دی لونڈی سویبہ، کی نا ہے؟ صوبیہ نہیں، اس صوبیہ نام غلط ہے، تلفظ غلط ہے، نام کی ہے؟ بولو سویبہ۔ اینو ابو لہب نے سیدہ آمنہ دے گھر پہلے ہی کلیا سی کہ آمنہ سویبہ جا میری پرجائی آمنہ دے گھر کوئی بچی بچہ ہون والا ہے تے جا کے میری پرجائی آمنہ دی خدمت کریا کر۔ اس سویبہ نامی لونڈی نے آ کے خوشخبری دیتی، سردار ابو لہب جی اللہ نے تانوں بھتیجا دیتا ہے۔ اللہ اکبر، خوشی وچ آیا کہ تو تے مینوں خوشخبری دیتی ہے، اس خوشی وچ آ کے اشارے نال انگلی نال خوش ہو کے کہندا ہے مینوں خوشخبری دین والی ہے لونڈی ہے، جا میں تینوں آزاد کیتا، جا میں تینوں آزاد کیتا۔ میں صرف یہ واقعہ ولادت مصطفیٰ والا تہاڈی خدمت دے اندر پیش کرنا چاہنا، میں کسے بحث دے اندر کسے مباحثے دے اندر نہیں پہنا چاہتا۔ اللہ اکبر، لونڈی آزاد کر دیتی۔ ادھر ہویا کی میرے پاک پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم 7 دن دے ہوئے، رواج دے مطابق سردار عبد المطلب نے سرداران قریش دی دعوت پکائی، لیکن اس تو پہلے ایک واقعہ پیش آیا۔ میرے پیغمبر جس روز پیدا ہوئے اس روز صبح صبح
ایک یہودی مکے دیاں بازاراں گلیاں دے چکر لگا رہا ہے کہ مینوں دسو کیا اج کسے دے گھر کوئی بیٹا تے نہیں پیدا ہویا؟ دسن والیاں دسیا اس سردار عبد المطلب نو اللہ نے پوتا دیتا ہے۔ اے یہودی آیا ہے، آ کے سردار صاحب دا دروازہ کھٹکھٹاندا ہے، سردار صاحب باہر تشریف لے جاندے نے، کہندا سردار جی سنیا اللہ نے تانوں پوتا عطا فرمایا ہے؟ فرماندے نے ہاں ہاں بالکل اللہ نے مینوں پوتا دیتا ہے۔ کہندا ہے دی ماں دا کی نام ہے؟ سردار صاحب فرماندے نے ماں دا نام آمنہ ہے۔ اے باپ دا نام دسو؟ فرمایا باپ دا نام عبداللہ ہے۔ اے ماں زندہ ہے کہ نہیں؟ اے ماں تے زندہ ہے۔ باپ زندہ ہے کہ نہیں؟ سردار صاحب فرماندے نے باپ زندہ ہے۔ کہندا نہیں نہیں زندہ نہیں ہونا چاہیے۔ کی آندا ہے؟ ساڈیاں کتاباں دسدیاں نے باپ زندہ نہیں ہونا چاہیے۔ جویں تسی کمپیوٹر تے کوئی کام کرو نا تے کمپیوٹر دے مزاج دے خلاف کوئی آپشن تسی سرچ کرنا چاہو تے ایرر آ جاندا ہے۔ کی آندا ہے؟ ایرر۔ ایویں اس یہودی دے دماغ وچ ایرر آ گیا جدو سردار صاحب دسیا نا بھی یہ باپ زندہ ہے، او دے دماغ وچ ایرر آ گیا، نا نا اے زندہ نہیں ہونا چاہیے یہ باپ۔ اچھا واقعی بھائی یہ باپ فوت ہو گیا ہے، اچھا سردار جی یہ دسو یہ نام رکھن دا کی ارادہ ہے؟ فرمایا محمد۔ آقا صلی اللہ ہو میرے آقا فرماندے نے میرا نام زمین تے محمد آسمان تے احمد۔ فرمایا میرے دادے نے میرا نام محمد رکھیا، میری ماں نے میرا نام احمد رکھیا۔ کڈے سونے نام نے دوویں۔ اللہ اکبر۔ سردار جی کی نام رکھو گے؟ فرمایا محمد۔ سردار جی یہ نام نواں نواں جا لگدا ہے، اپنے پتر ایک نو اندر کلیا جائے نا ذرا سونے نو چک کے تے لیا، میرے مصطفیٰ نو چک کے لے آندا۔ سردار صاحب فرماندے نے ہاں بھئی یہودیا کی آندا سیں؟ اے سردار جی یہ نواں جا نا ہے۔ فرمایا چہرہ ویکھاں بھلا پرانا ہے؟ چہرہ ویکھنا یہ پرانا ہے؟ نہیں سردار صاحب جی چہرہ تے نواں ہی ہے۔ فرمایا جے چہرہ نواں ہے تے پھر نام ہی نواں ہی ہے، محمد صلی اللہ علیہ وآلہ وسلم الف الف مرۃ بعدد کل ذرۃ۔ سیرت نگارہ نے لکھا ہے اس یہودی نے جدو اتنی معلومات لئی ایک اونچے سارے ٹیلے تے چڑھ گیا اور بلند آواز نال یہودیاں نو غیبانہ طور تے اپنے ساتھیاں نو مخاطب کر کے کہندا اوے یہودیو افسوس تواڈے تے، اوے نبوت تواڈے وچوں نکل گئی اور قریشی نمبر لے گئے۔ اے او بچہ یہودی کہندا ہے سردار جی ایک وقت آئے گا مشرق و مغرب دے کناریاں تک اللہ دی عظمت دے پھریرے لہرا دے گا۔ اللہ اکبر۔ تو 7 دن دے میرے آقا ہوئے، سردار عبد المطلب نے قریشیاں دی سرداراں دی دعوت پکائی۔ اللہ اکبر کبیرہ، اللہ اکبر۔ محمد دے چاچے تے پاپے تے تائے، محمد جا 7 دن دے ہو گئے تا آئے۔ محمد دے چاچے تے پاپے تے تائے، محمد جا 7 دن دے ہو گئے تا آئے۔ آکے تے دعوت تے پیندے نے سارے، نبی جی دے دادے نو کہندے نے سارے۔ عبداللہ دی بن کے نشانی جو آیا، کی نا اس منڈے دا رکھیا رکھایا۔ تے دادے نے سن کے سخن سنایا، میں اس بچے دا نام محمد ٹکایا۔
اللہ اکبر کبیرہ تے کی کہندے نے اے ساڈے تے نزدیک اوکھا جے آئے اے نام محمد انوکھا جے آئے۔ واہ بابا الفت، اللہ تیرے تے بے شمار رحمتہ نازل فرمائے۔ کیوں بھی شیر کی نے انج لگدا جی موتی پروئے نے۔ ہاں ہاں اے ساڈے تے نزدیک اوکھا جے آئے اے نام محمد انوکھا جے آئے۔ اللہ اکبر کبیرہ سردار عبد المطلب پھر اندر صدائے محمد نو چگ کے تے باہر لے آئے۔ کہن لگے چودھریو ذرا اکھیاں تے چکو، کہن لگے سردارو اکھیاں تے چکو، میرے سونے بچڑے دا مکھڑا تے تکو۔ کہن لگے سردارو اوے اکھیاں تے چکو، میرے سونے بچڑے دا مکھڑا تے تکو، جنوں تک تک کے نہیں رج دیاں اکھاں، جنوں تک تک کے نہیں رج دیاں اکھاں، محمد نہ رکھاں تے پھر کی میں رکھاں۔ جنوں تک تک کے نہیں رج دیاں اکھاں، محمد نہ رکھاں تے پھر کی میں رکھاں۔ اللہ اکبر محمد جا سنیا تے پہ گئے ککارے، کوئی گل نہ آئی تے چپ ہو گئے سارے۔ اللہ اکبر۔ ادھروں عرب دے رواج دے مطابق عرب دے لوگ اللہ اکبر چھوٹے بچے جدو اونا دے ہاں پیدا ہوندے شہر دے اندر، او اپنے بچیاں نو اچھی آب و ہوا دے اندر پرورش کرن واسطے شہر وچوں کسے دیہات دے اندر بھیج دیندے، بچے والیاں نو بھی فائدہ ہو جاندہ تے جیڑیاں دائیاں لے کے جاندیاں اونا نو فائدہ ہو جاندہ۔ بچیاں نو فائدہ کی ہوندہ کہ شہر دی نسبت پنڈاں دی آب و ہوا ذرا تازی ہوندی۔ حضرت ربانی صاحب اللہ اونا دی عمر اچ برکت فرمائے، کاموں کی والے قاری حنیف ربانی صاحب، وہ مینوں بڑے پسند نے تے میں ہائی مائی کدے جمعے چ انہاں دا ذکر نہیں کیتا۔ مینوں ڈر لگدا ہے کہ تے انہاں دا ذکر میں کراں تے پھر میں پوری تقریر انہاں دی ہوئی نہ سنا جاواں۔ اللہ اکبر۔ فرماندے نے شہر تے پنڈاں دے پلے بچیاں دا فرق اینا ہی ہوندا ہے جنہ فارمی تے دیسی ککڑ دا ہوندا ہے۔ کی آندے؟ اللہ اکبر۔ تو شہر دے نسبت پنڈاں دی آب و ہوا ذرا تازہ ہوندی ہے، بچے دی گروتھ نشو و نما اچھی ہو جائے گی۔ دوسری شہراں دی نسبت پنڈاں دی زبان ذرا خالص ہوندی۔ کی آندے ہے گل کہ نہیں؟ ہن ویسے ہون نہیں رہی، ہن پنڈاں چ بھی بڑے انٹرنیشنل لوگ جے۔ خیر ادو دی گل کہ پنڈاں دے اندر زبان خالص، شہراں دی نسبت بچیاں نو پنڈاں دے اندر کر دیندے کہ اپنی مادری زبان ذرا خالص سکھ آئے، جڑیاں لے کے جاندیاں انہاں نو فائدہ کی ہوندا کہ بچے والے انہاں دی کو خدمت کر دیندے، کو راشن، کو دانا، کو پانی، کو پیسے دے دیندے، جنہاں نال انہاں دے سال 6 مہینے سکون نہ لنگ جاندے۔ بنو سعد پنڈ دیاں ایک روایت دے مطابق 11 دائیاں، ایک روایت دے مطابق 13 دائیاں مکے والا آئیاں۔ کنیاں دائیاں 11 یا اور اللہ ذوالجلال والاکرام دی قدرت ویکھو، دنیا تے رہن والا کوئی، میں چھوٹے موٹے کسی عالم دی گل نہیں کرتا، کوئی مذہبی سکالر جے 13 عورتاں نے تے 12 عورتاں دا نام نہیں دس سکتا، میرے رب نے کسے دا نام منظر عام تے آندا ہی نہیں، تو ماں او دیاں پئیاں جن نے میرے مصطفیٰ نو چکیا ہے۔
اج ہر ممبر و محراب دے اندر حلیمہ حلیمہ ہون ڈئی کی آندے ہون ڈئی ہے کہ نہیں؟ کیوں؟ اس سینے لایا جگ دے سردار نے، اللہ اکبر۔ تو 11 یا 13 دائیاں بنو سعد قبیلے دیاں مکے شہر دے اندر آئیاں، ہر دائی نو امیر گھراں وچوں کسے نہ کسے دا بچہ، کسے چودھری دا، کسے جگیردار دا، کسے لین لاڑ دا، یا کسے بڑے منصب والے پیسیاں والے دا بچہ مل گیا۔ ایک رہ گئی حلیمہ، اللہ اکبر کبیرہ۔ انہیں تحقیق کیتی، کو پوچھ گچھ کیتی، کو اور بچہ ہے؟ دسن آیا دسیا ہے تے صحیح ہے پر ہے یتیم ہے۔ ایتھے بعض لوگ کہندے نے کہ حلیمہ گئی جا کے میرے نبی دے گھر، انہوں پتہ لگا کہ سونا یتیم ہے، تے پھر اپنے خامد حارث نال مشورہ کرن آئی کہ اینو چکاں کہ نہ چکاں۔ پر میں اس گل نو نہیں مندا کہ ایڈے سونے چہرے نو حلیمہ ویکھے تے چھڈ کے ٹر جائے، اتنے سونے مکھڑے نو حلیمہ ویکھے تے چھڈ کے ٹر جائے۔ میں کہنا رب نے وکھایا ہی نہیں، رب نے اجے وکھایا ہی نہیں۔ دوروں دوروں سنیا کہ یتیم ہے، پریشان ہو گئیاں، انہاں دے گھروں سانو معاوضہ کی ملے گا؟ کچھ دن قیام کیتا ہے، بچہ کوئی نہیں ملیا۔ اپنے خامد حارث نال مشورہ کر دیاں نے، وے حارث ایک بچہ تے ہے وے پر ہے یتیم ہے، جے آکھے تے انہوں لے آواں۔ حارث بھی سیانا تے دنا بندہ سی، کہندا نہیں حلیمہ نہیں کچھ نہ ہون نالوں یتیم ہونا ہی بہتر ہے۔ ہو سکتا ہے وہ دی وجہ تو وہ دی خدمت کرن دی وجہ تو ساڑھے حالات دے اندر کچھ تبدیلیاں آ جان۔ اللہ اکبر کبیرہ۔ حلیمہ گئی، آمنہ دا دروازہ کھٹکھٹایا ہے، دروازہ کھولیا ہے۔ حلیمہ کہیں دیا نے نہیں آمنہ نہیں تیرا بیٹا لین واسطے آئیاں۔ اللہ اکبر کبیرہ۔ آمنہ کہیں دیئے نہیں حلیمہ لے جا بیٹا، پر ذہن وچ رکھی ہے یتیم ہے۔ پر ایک گل سن کے پریشان نہ ہوئی، اے یتیم تے ضرور ہے پر اینو یتیم سمجھ کے اے دی پرورش نہ کری، اینو جگ تو آلہ سمجھی۔ میری جو تیری خدمت بڑے سرے گی میں او دے نالوں ود کے تیریاں خدمتاں کراں گی۔ اللہ اکبر کبیرہ۔ حلیمہ نے میرے نبی سونے نو چکیا ہے، وانی حلیمہ صدقے جان تیریاں مقدراں تو، تیریاں ذاتاں تو صدقے جاواں، نی اس سونے نو سینے نہ لاندی ہویں گی جدا اپنا سینہ علم نشرہ والا ہے۔ نی قد نرا تقلبا وجہ کا فی السماء دے چہرے نو چم دی ہویں گی، نی ما رمیتا از رمیتا ولیکن اللہ رما دیا ہتھاں نو چم دی ہویں گی، وزہا دے چہرے والے نو چم دی ہویں گی، علم نشرہ دے سینے نو اپنے سینے نہ لاندی ہویں گی، نی مازاغ دیاں اکھاں میں چکھاں پا کے جدو زیارتاں کر دی ہویں گی، تینوں ٹھنڈا کنیاں پیندیاں ہون گی۔ اللہ اکبر۔ میرے نبی سونے نے چکیا خیمے چلے آئی۔ حارث کہندہ ہوئے گا حلیمہ کچھ لبائی؟ آندھی ہے میں کچھ نہیں، سب کچھ ہی لب گیا، اور واقعی سب کچھ ہی لب گیا۔ واقعی حلیمہ نو آنکھے حلیمہ ہویا کمالے، آنکھے حلیمہ ہویا کمالے، جدا ملی کوئی نہیں او ملے لالے، جیڑا سب تو سونے انہوں لے کے آئیاں، انہوں لے کے آئیاں۔ اے حسدات ہندی سجری سویرے، حسدات ہندی
सजरी सवेरे उथों चन चुमेंदा जिथे रखदा पैरे जेड़ा सब तो सोना ओनू लैके आईयां ओनू लैके आईयां नी पहले हाल की सन हुण हाल की ने पहले हाल की सन हुण हाल की ने नी मेरे लाल अगे तुहाडे बाल की ने आखो सुभान अल्लाह पहले हाल की सन हुण हाल की ने नी मेरे लाल अगे तुहाडे बाल की ने जेड़ा सब तो सोना ओनू लैके आईयां ओनू लैके आईयां और की कहदी है हलीमा नी एदे विच ते सकियां विच वंड नहीं कीती एदे विच ते सकियां विच वंड नहीं कीती नी एनू सोण लगिया कदे कंड नहीं कीती एदे विच ते सकियां विच वंड नहीं कीती इनू सौण लगिया मैं कदे कंड नहीं कीती जेड़ा सब तो सोना ओनू लैके आईयां ओनू लैके आईयां अल्लाहु अकबर कबीरा सिख दीनो अहमद अल्लाह मिलाए सिख दीनो अहमद अल्लाह मिलाए ओनू लख सलामा जेड़ी मान जाए सिख दीनो अहमद अल्लाह मिलाए ओनू लख सलामा जेड़ी मान जाए आखे हलीमा होया कमाले ओ जिदा मुल्ल कोई नहीं ओ मिले लाले जेड़ा सब तो सोना ओनू लैके आईयां ओनू लैके आईयां लो जी आइंदा जुमे इंशाअल्लाह बनु साद दे पिंड दा सफर करांगे ठीक है जी ये जुमा जेड़ा ना वो इसहाकोट ही रहो ये हफ्ता पूरा इसहाकोट गुजारो अगला जुमा इंशाअल्लाह बनु साद दा जेड़ा पिंड है माई हलीमा दा उस पिंड दा सफर करांगे अपने पीर दी खैरो बरकत दा और सोने दे सोने बचपन दा तज़करा जारी और सारी है अल्लाह सानू सुन के सुना के सोने दी अजमत नू समझन दी और फिर उस ते अमल करन दी तौफीक अता फरमाए व आखिरु दावाना अनिल हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन।